اس اللہ بھی جا کے سجدے چ کہن لگی میں ایویں دا نہیں سی منگیا، میں تے منگیا سی پتر دے میں گیا عالم بناواں گی، اکھاں تو نبی نہ آ گیا ہے، ساری زندگی ٹھوکراں کھاؤ کے ڈگدا رہے گا۔ سجدے چ کہن لگی ربا تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے۔ روندیاں روندیاں ماں دی سجدے چ اکھ لگی گئی، ایک سونا جہا بابا خواب دے اندر آیا، فرمایا بیٹی سر چک لے، اللہ نے تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا ہی۔ اماں نے اٹھ کے پتر دی آنکھیاں بیکھیاں، پتر دی آنکھاں دا نور واپس آ گیا۔ اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے، جنہوں دنیا امام بخاری کہندی۔ دو چار باتاں میں آپ احباب دی گوش گزار کرنی ہیں۔ قرآن مجید فرقان حمید دی معروف آیت مبارکہ پڑھی، انہوں کھول بیٹا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا میں تہاڈا پالنہار، میں تہاڈا رب۔ تو سانو حکمن اقبال دی وصیت کرنا کہ جدو بھی عبادت کرے آجے میری ہی کرے آجے، اور میری عبادت دے بعد جڑا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ قرآن مجید دا مطالعہ کر کے دیکھیں اللہ قرآن چ بار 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 فرما رہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ پڑھے لکھے باپ تشریف فرماؤ، کیا اولاد اپنے ماں باپ تے کوئی احسان کر سکتی ہے؟ شام نو پتر آ کے اپنی ماں دے قدم دبا کے کیا کہہ سکتا ہے کہ امی جی میں تہاڈے تے احسان پہ کرنا؟ کیا پتر اپنے باپ دا علاج کروا کے کہہ سکتا ہے کہ ابو جی میں تہاڈے تے احسان کیتا ہے؟ ہرگز نہیں۔ اور کیا اولاد اپنے ماں باپ تے کوئی احسان کر سکتی ہے؟ گرامی قدر حضرات، ایک نوجوان ایک مائی نو کندھیاں تے بٹھا کے طواف کعبہ کر رہا، انہوں کسے دسیا کہ آ جڑے بابا جی تے نہ طواف کعبہ کر رہے، اے نبی کریم دے صحابی نے۔ انہاں دا نام حضرت عبداللہ بن عباس ہے، جنہاں نو حبر الامہ کیا جاندہ ہے، اس امت دا سب تو بڑا عالم۔ وہ مفسر قرآن جی دے بارے مولا علی فرما دینے کہ جدو قرآن دی تفسیر کر دے تھے انج لگ دا جی میں پریک پردے پچھے چھپ کے خدا دے راز پہ ویکھدا ہے۔ اس نوجوان نو خیال آیا کہ بڑے فقیہ صحابی نے میں نہ کلو مسئلہ نہ پوچھ لواں۔ انہیں عرض کی تھی حضور اجڑی کندھیاں تے مائی بیٹھی ہے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے، اج میں گھر گیا تھے میری ماں نے فرمایا بیٹا میرا دل کردہ میں طواف کعبہ کر کے آواں۔ عرض کی تھی حضور میں اپنی ماں نو کندھیاں تے اٹھایا، عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے۔ میں انہاں گرم پتھراں تے چل کے آیا، میرے پاؤں چ چھالے بن گئے، میں آ کے اپنی ماں نو کندھیاں تے اٹھا کے طواف کعبہ کروا رہا ہاں۔ مسئلہ یہ پوچھنا ہے کہ اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا تو ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ اس دودھ پلامت ایک چسکی دا بدلہ بھی ادا نہیں ہویا، تو جے اینی خدمت کر کے انسان ماں دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکتا تو قرآن چلا پھر کیوں فرمادا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، انتے احسان کرو۔ کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں باپ تے کر سکتی ہے؟ دراصل قرآن مجید چا اللہ نے فیصلہ فرما دیتا، فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، اللہ فرماندہ احسان دا بدلہ صرف احسان ہے۔ عربی دے اندر کہندے نے کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندہ ہے۔ کوئی کسی تے احسان کرے ہوئے نسلی تے بندے دا پتر تے اولادہ تے نسلہ نو دس کے جاندہ ہے کہ فلاں بندے دا میرے تے احسان ہے۔ انسان دے ہوتے اللہ تے رسول تو بعد سب تو بڑا احسان او دی ماں تے او دے باپ دے۔ اللہ فرماتا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا،
تیرے بچپن تو لے کے تیری جوانی تائیں جڑے احسان تیری ماں نے تیرے باپ تیرے تے کیتے نے نا، اللہ فرماندا انہاں احساناں دے بدلے چ انہاں تے بھی احسان کریا کر۔ انسان ساری زندگی ماں پیاں دی خدمت کرے، انہاں احسانات دا بدلہ ادا نہیں کر سکدا جڑے ماں تے باپ نے انسان تے کیتے نے، نہ تے اپنے باپ دے پسینے دا ایک قطرے دا بدلہ دے سکدا ہے تے نہ ماں دی رات دے ایک جگراتے دا بدلہ ادا کر سکدا ہے۔ اللہ فرماندا احسان کری جا تے بھول جا، کیونکہ تو اجے اپنے ماں تے باپ دے احساناں دے بدلے پہ ادا کرنا ہے۔ آئیے سنیے قرآن، اللہ قرآن مجید کتھے کتھے ماں باپ دا کیویں کیویں ذکر پہ فرماندا ہے۔ ایک باری انی اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آباد جاوے۔ بھائی گزارش ہے میں تھوڑے پنڈ پہلی بار آیا، مینوں تھوڑے مزاج دا نہیں پتا، پر جنہوں نے میرے مزاج دا پتا انہوں نے پتا ہے کہ میں الحمدللہ نہ چپ کر کے بہنا تے نہ میں بیٹھا دینا، مینوں سبحان اللہ دیو میں تانوں مدینے چھڈ آواں۔ جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی پھاڑ کے چکے جگا کے ہلا کے بولو مینوں پتہ لگے نبی پاک دے جوندے جاگ دے نوکراں چ بیٹھا آئے تے ماں جی دے سالے ثواب لئیاں نا تے سبحان اللہ جنی بار آکھو گے اماں جی نو اونی بار ثواب ملنا ہے۔ ایک باری سبحان اللہ کہو گے جنت ایک درخت لگ دے، اینی سبحان اللہ بول جو پتہ لگ جائے اسی تے اماں جی لیا جو باغ لگا کے آیا۔ وہ یار جدہ لاہور بیریا ٹون چ 10 مرلے دا پلاٹ ہوئے او بڑا امیر ہوندا تے جدہ جنت چ باغ لگا ہوئے۔ اپنا اپنا باغ لگاؤ تے اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ۔ قرآن مجید 4 مقامات مختلف مقامات 4 آیتہ پڑھیاں۔ ان چاروں آیات اللہ نے اپنے ذکر دے فوراً بعد فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ اور چوتھی آیت اللہ نے فرمایا انشکر لی وَلِوَالِدَيْكَ، اللہ فرماتا میرا بھی شکریہ ادا کر تے اپنے ماں پیوں دا بھی شکریہ ادا کر۔ کدھر رات جاگ کے تے عبادت کر کے سویرے ماں نو جھڑک نہ مار بیٹھی۔ اللہ عبادت دے بعد ماں پیوں دا فوراً ذکر کر کے دسیا جے سویرے ماں نو جھڑک مار دیتی تے مینوں تیرے جگراتے دی لوڑ کوئی نہیں۔ ہاں جے مرتبے چاہنا ہے سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم، تیری رات خورے ستے ہی گزری ہوئے تے رب عبادت ہی شمار کر لے۔ اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، فرمایا اسا بنی اسرائیل کو وعدہ لیا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا، اے اولاد یعقوب، اے قوم بنی اسرائیل، اے یہودیو عبادت میری کریو تے ماں پہ تے احسان کریو۔ آؤ میں تو ہنو عرض کراں کہ وہ کیڑیاں قوماں نے جنہاں نے ماں پہ دا ادب کیتا تے اللہ نے پھر انہوں نے مرتبے کیسے عطا کیتے۔ انداز بیان گرچہ بہت شوق نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ میں شاجی 3 گلہ کرنی ہیں، ایک بنی اسرائیل دی، ایک نبی پاک دی ماں دی، ایک امت مصطفیٰ دی ماں دی۔ انہاں 3 گلہ وچ انشاءاللہ میرا خیال ہے کہ میری ملت دے نوجوانوں نے بات دی سمجھ آ جانی ہے۔ میں ممبر رسول تے بیٹھا، میرے 24 سالہ دور خطابت تسی پڑھے لکھے احباب بیٹھے، میں اس واسطے گل عرض کرن لگا۔ میں 24 سالوں کی خطابت کر دیا تھے، 24 سالوں میں ہند سندھ پوری دنیا پھر کے ویکھی، یورپ، امریکہ، انگلینڈ، جاپان میں تھوڑے دن تک جا رہے ہیں، انگلینڈ پھر جا رہے ہیں، یورپ جا رہے ہیں 2-4 دن تک، ساری دنیا پھر کے دیکھی، پاکستان دا میں چپا چپا پھر کے دیکھیا۔ میری ملت دے نوجوانوں میں جس بھی عظمت والے بندے کو بیٹھا نا، خواہ کو وزیر ہوئے، کوئی پیر ہوئے، کوئی عالم ہوئے، کوئی مترس ہوئے، عظمت والے بندے کو میں بیٹھ کے اور لے ہو کے پوچھے نا کہ تینوں اے عظمت کتھوں ملی ہے؟ ممبر رسول تے بیٹھا انہیں میں نے 2 گلہ ضرور آکھیا نے، یا انہیں آکھیا آسی صاحب میرے ماں پیاں دی دعا ہے، تے یا انہیں آکھیا جی میرے مرشد دی دعا ہے۔
عظمت والا جیڑا بھی دیکھو کہ پیچھے یا ماں دی دعا ہوئے گی یا باپ دی دعا ہوئے گی یا او دے مرشد دی دعا ہوئے گی. میں تو انہوں آئی مثال دے ذریعے ساری بات عرض کرنی ہے. حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن کوہ طور تے گئے تھے. عرض کی تھی یا اللہ ہر بندے دا جنت جو کوئی نہ کوئی ساتھی ہوئے گا, میرا جنتی ساتھی کون ہے؟ اللہ نے ارشاد فرمایا کہ او فلاں پنڈ چلے جاؤ, فلاں پنڈ دا فلاں بازارے, اتھے ایک کسائی دی دکان ہے, وہ کسائی تو اللہ جنت جو ساتھی ہوئے گا. وَقَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهَا, اللہ دی بارگاہ چ جڑا وجاہتاں والا نبی موسیٰ کلیم ہے جے دے بارے رب فرمائے وَقَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَقْلِیمًا. اے تہاڈے چ کسے بندے دی وزیر اعظم نے ڈائریکٹ گل ہوے نا, اونوں بڑا ناز ہوندا ہے میری وزیر اعظم نے ڈائریکٹ گل ہوئی تے رب فرماندا وَقَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَقْلِیمًا. او موسیٰ جی دی ڈائریکٹ رب نال گل ہے, او رب دا نبی تے جنت دا ساتھی کون؟ کسائی. کسائی کون ہے؟ دیوالی نے فرمایا ہر نبی دا جنت جو کوئی نہ کوئی ساتھی ہوئے گا. فرمایا جنہیں میں محمد دا جنتی ساتھی ویکھنا میرے عثمان غنی دی زیارت کر لوے. عثمان غنی بغداد شہر کوٹھی پہ وکے تے پوچھا کسی نے کوٹھی دا مول کنا ہے؟ آکھیا 1 لکھ دینار. کولی ایک کلی ککھاں دی پہ وکے, آکھیا کلی دا کنا مول ہے؟ آکھیا 2 لکھ دینار. آکھیا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی. آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے, کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے. او جڑی کلی دا گوانڈ ابو حنیفہ ہوئے او دا مول ود جاندا تے جڑا محمد دا گوانڈ ہی ہوئے او دے مول دے کیا کہنے ہو جڑا کملی والے دا جنت چ گوانڈی ہوئے. کملی والے فرمایا عثمان غنی محمد دا جنتی ساتھی ہے. حضرت موسیٰ نے عرض کی تھی میرا, اللہ فرمایا او کسائی. رب دے نبی نو خیال آیا میں ایڈا برگزیدہ نبی ہاں, اتنا عظمت والا نبی ہاں جدا قرآن چ مصطفیٰ تو بعد سب تو زیادہ ذکر ہے. وہ حضرت موسیٰ علیہ السلام نے خیال آیا میں اتنا جید نبی ہاں تے میرا جنت چ ساتھی کسائی اے ہوئے نا ویکھ کے آواں کنی کوئی عبادت کر دے کہ اللہ نے انہیں جنت میرا ساتھی بنا دیتا ہے. آپ پوچھ دے پوچھان دے جدو سو گاؤں گئے او دی کسائی دی دکان دا پتہ کیتا ویکھتے نوجوان کسائی گوشت پیا بناوے. اللہ دے نبی چھپ گئے دیکھاں والا کیڑا عمل کر دے, کتنی کو نیکی کر دے, تجارت چ کتنا نیک ہے. تے آپ نے دیکھیا ہڈیاں والا گوشت بیچی جاندا ہے تے بغیر ہڈی والا جنوں بون لیس کہندے اونوں چھپائی جاندا ہے. اللہ دے نبی نو خیال آیا ایک کم تے چنگا تے نہیں, اے ہڈیاں والا گوشت بیچ دے بغیر ہڈی والا چھپا لیندا ہے. سارا دن ویکھدے رہے پر کوئی دی حرکت کوئی نیکی نظری نہ آئی کہ جنت نبی دا ساتھی بنے. جدو دکان شام نو بند کرن لگا تے اللہ دے نبی نو خیال آیا ہو سکتا ہے گھر جاوے تے عبادت کرے, نفل پڑھے, عبادت کر کے مصلی تے رات گزارے, انہوں گھر چیک نہ کرا. آپ دے قریب آئے تے فرمائے میں مسافر ہاں, میں رات گزارنا چاہنا تے اجازت ہوئے تے میں تہاڈا پرونا نہ بن جاواں. انہیں جدو نبی دا چہرہ ویکھیا یار مینوں سچی دسیو, جدو چہرہ موسیٰ کلیم دا ویکھیا فرعون دی بی بی آسیہ نے بچپنے چ انہیں آکھیا ایڈا سونا اے ہووے نا تینوں پتر نہ بنا لواں. او یار اے تے موسیٰ او نبی ہے جڑا بچپن تو ہی بڑا سونا ہووے نبی. یاد رکھیو جیدے چ عیب ہووے او نبی نہیں ہوندا تے جڑا نبی ہووے او دے چ عیب نہیں ہوندا. نبی بے عیب ہوندے. انہیں چہرہ مبارک ویکھیا تے انہیں آکھیا جی بھلے بھاگ میرے جو تسی میرے پرونے بن جاؤ. آؤ لجپال لے کے گھر گیا. اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام جدو بیٹھے تے آپ فرماندے نے نہ انہیں بی بی نو بلایا نہ بچے نو بلایا, ڈائریکٹ ایک دیوار دے قریب گیا. اس دیوار تے ایک ڈولی ایک جھولا پہ لٹک دے. انہیں جھولا اتاریا تے اس جھولے چ ایک مائی وڈیری اتنی ضعیف مائی کہ جدے جسم دیا ہڈیاں بھی گل چکیاں نے, ایک پرندے دی چڑیا دی طرح دا وجود نرم ہو گیا ہے. انہیں اس بائی نو اٹھا کے چار پائی تے لٹایا. سارا دن جڑا گوشت چھپاندہ رہا نا اس گوشت نو دھو کے نا صاف کیتا تے نال آٹا گندا رہا, نالے ہانڈی پکاندا ہے تے نالے آٹا گندا ہے. جدو ہانڈی پاکی تے انہیں روٹیاں پکا کے نا تے اس سالن دے شور وچ روٹی پکا کے انہوں بھگو کے نرم کر کے تے انہوں سورید بنا لیا. سورید بنا کے تے پیالے چ روٹی رکھ کے تے اس مائی دے قریب آیا. ہن اس روٹی نو اپنے منہ چ ڈال کے مزید نرم کر کے تے مائی دے منہ چ ڈال دے.
اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے ہیں میں بیخدر علامہ مولا صفی حضرت علامہ مولا صفوری رحمت اللہ علیہ نے لکھیا محدث ابن جوزی نے لکھیا وہ کھلاندہ رہا اچانک مائی دے لب ہلے تے مائی دے لب جو آواز ہے بیٹا پانی پلا حضرت موسیٰ کلیم فرماتے ہیں پیالہ رکھ کے پانی لین گیا تے میں مائی صاحبہ کول بیٹھ گیا تے مائی دے لب ہل رہے کلیم ربانی فرماتے ہیں مکان اللہ کے سنیا نا تے مائی اللہ دی بار کا چرد کر دیا اللہ میں اپنے پتر دے بڑا راضی میں اپنے پتر دے بڑا راضی میرا پتر میرا بیڑا خدمت گزار ہے بھائی کہن لگی اللہ میں دعا دینی میرے پتر نو جنت حضرت موسیٰ نبی دا ساتھی بنا دیویں اللہ دے نبی موسیٰ نبی فرمان لگے مائی صحابہ میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے دی دعا قبول کر لئیے میں نو مبارک دینے آیا ہوں اللہ فرماندا دا پتر جنت میرا ساتھی ہوئے گا مائی نے رب دے نبی دا چہرہ ویکھے آؤ اللہ دے نبی موسیٰ دا کلمہ پڑھے آؤ مائی دی روح پرواد کر گئی ادھر نوجوان کسائی پانی لے کے آ گیا انہیں لے آؤ کہ مائی دے لبنال پانی دا پیالہ لگایا ویکھیا ماں پانی نہیں پیندی انہیں غور کیتا ماں دی روح پرواد کر گئی ہے اپنی ماں دے سینے دے لیٹ کے رونے لگے پہ آؤ تھوڑی دیر رون تو بعد کہنے لگا اونا والیا تو کدھر رب دا نبی موسیٰ دے نہیں آپ نے فرمایا تو کی میں پہچانے آئے کہنے لگا میں بچپن تو ویکھدا آ رہے ہوں میری اماں دعا کر دی سی اللہ انہی دیر موت نہ دیویں جب تک تیرے نبی موسیٰ دا چہرہ نہ ویکھ لواں آج میری ماں تینوں ویکھ کے مر گئی ہے لگتا تو ہی میرا نبی موسیٰ ہے آپ نے پھڑ کے سینے لا لے آؤ فرمایا میں اللہ دا لاڈلا نبی موسیٰ ہاں اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوئے گا فرمایا میں تے تیریاں ادامہ ویکھن آیا سا فرمایا ادا تے کوئی نظری نہیں آئی پر تیری ماں نو مل کے پتہ لگی ہے اتے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت لئی جاندیاں ماں دیاں دعاواں نے اتے ماں دیاں دعاواں جڑیاں تینوں جنت چ نبی دے نال لئی جاندیاں نے پتہ لگیا پاویں پچھلیاں امتاں دا ولی ہوے ولی پاویں اس امت دا ہوے پیچھے دعاواں ماں دیاں ہوندیاں جے جنہوں اپنی امی نال پیارے تھے امی نو امی جی کہہ کے بولاندا او بولے سبحان اللہ میرے ملت نوجوانوں ماں دی دعا عظمت والا جیڑا دیکھو کہ پیچھے ماں دی دعا ہوئے گی میں دا ترجمہ جے کریا کرنا عظمتاں کی سناواں ماں دیاں اے عظمتاں کی سناواں جے تساں رل کے میرے نال نہ پڑھیا نا تے اے جڑا مبشر تساں بھیجا نا مینوں لین واسطے تے جنہ ٹائم بھی لیا اے بڑا ڈاڈا بندہ ہے انہاں مینوں آئے دن ملنا ہوندا کدھر نہ کدھر محفل تے انہاں مینوں کہنا آسی صاحب وہ فلانی جگہ ہے پرسوں بھی شاہ جی نال چوتھ ملاقات ہوئی تے انہاں آکھنا لوکاں کولو انہاں بلوا لیندے ہو تے اے پنڈ والے تواڈے کول بولدے ہی نہیں مینوں لاما نہ دلوائیو کیمرے نے لگے نے پوری دنیا تانوں ویکھ لینا ہے تے مینوں لاما ملنا کہ ایسی صاحب سارے کول بلوا لیندے ہو تو اے نہیں بولے تواڈے کولوں میں تواڈی زیادہ دیر سما خراشی نہیں کرنی بس میں دو چار گلاں ہور تانوں ضروری سنانی ہے ہاتھ کھڑے کرو میرے نال رل کے پڑھو عظمتاں کی سناواں ماں دیاں میں تانوں صرف اج ماں دی حوالے نال گل عرض کرنی ہے تو مل کے سارے پڑھیے عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں بھائی تار دیندیاں عیداں بھی عیداں نہیں لگ دیاں عید بھی خوشیاں نہیں دے دی جدو ماں پہ ٹور جاوان انہاں نو پوچھ جنہ دیاں ٹور گئیاں نے انہاں نو پوچھ ماں بھی قدر کیے میں شاہ جی ایک دن دھند بڑی تے سردی بڑی میں تقریر کر کے کدھروں آیا رات 2:30 بجے دا ٹائم میں اپنی گلی چو گزریا تے میرا کلاس فیلو منظور
ਉਹਦੇ ਮੈਂ ਘਰ ਦੇ ਕਰੀਬ ਤੋਂ ਗੁਜ਼ਰਿਆ ਤੇ ਉਹਦੀ ਮਾਈ ਵਡੇਰੀ ਜੀ ਮਾਂ ਉਹਦੀ ਨਾ ਮੈਂ ਦੇਖਿਆ ਤੇ ਬਾਹਰ ਦਰਵਾਜ਼ੇ 'ਚ ਸਰਦੀ 'ਚ ਬੈਠੀ ਗਲੀ ਵਿੱਚ ਮੈਂ ਰੁਕ ਗਿਆ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਿਆ ਕਿ 2:30 ਵਜੇ ਰਾਤ ਦੇ ਮਾਈ ਸਾਹਿਬ ਗਲੀ 'ਚ ਦਰਵਾਜ਼ੇ 'ਚ ਠੰਡ ਸਰਦੀ 'ਚ ਬੈਠੀ ਆ ਮੈਂ ਰੁਕ ਕੇ ਪੁੱਛਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਮਾਂ ਜੀ ਖੈਰ ਹੈ ਕੋਈ ਐਮਰਜੈਂਸੀ ਹੈ ਘਰ 'ਚ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਗੱਡੀ ਡਰਾਈਵਰ ਹਾਜ਼ਰ ਹੈ ਕਹਿਣ ਲੱਗੇ ਨਹੀਂ ਹਾਫਿਜ਼ ਜੀ وہ منظور اجے کام تو نہیں آیا منظور نے کدھر فیکٹری ہوا ٹائم لانا انہوں فون کرنا یاد نہیں رہا سارے ستے نے گرم بسترے جو ستے نے تے ماں رات 2:30 بجے دروازے جو بیٹھی ہے کیونکہ ادھا منظور نہیں آیا شاہ جی کہندے نے مولانا منظور صاحب دی گل دوبارہ سنایو آپ فرما دیں جی جی مولانا یوسف حضرت مولانا یوسف فرماتے ہیں میری امی دروازے تے میں جا کے ہاتھ رکھنا تے ماں کہہ دیئے یوسفہ آگئے وہ یار تینوں چودھری صاحب زمانے چھ کہندے ہومن گے لوگ مولانا یوسف صادی ماں دا انتقال ہویا تے آپ گلی چھ دروازے نہ لگ کے نہ تے دیوار نہ لگ کے رو رہے اسے سینے لا کے آکھیا مولوی جی چلو چلی دا ملہ ماں ٹور گئی چھپ کر جو رو کے فرمان لگے ماں تو جانا سی رونا تے اس گلوہاں یوسفہ کون آکھیا کرے گا ہن کون یوسفہ آکھے حضرت صاحب کہنے والا تے زمانہ ہے یوسفہ کہہ کے کلیجے ٹھنڈ کون پاوے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماوا والے بھائی ماوا والے ماوا دے کلے سے فریاد لے جاتے آئے پر مویا رو رو آپے چھپے کر جاؤں دے بھائی مویا ماوا والے رو رو آپے چھپے کر جاؤں دے ایک دن ابو جاؤل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سرکاروں دے کعبے دے اندر آگے سارے دن نبی کریم کعبے مل بے کے رون دے رہے شام دا ویلا چچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھے دی رون لگے پئی فرما دینے رونی کیوں ہے کہنے لگی کعبے کلوں گدری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ آئے چاچے نے پوچھے کیوں روندہ ہے کہنے لگی سنے ابو جال نے مارے ہیں چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جال دے سیرے چکمان ماری او دا سیرے پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی بالنوں پھڑ کے سینے لا لے آؤ کہنے لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے میرے نبی چاچے دے بادو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ ہوندہ لوگی یتیوں سمجھ کے نہ مار دیں آج کدے ماں زندہ ہوندی کلیاں نکران چھ بے کے نہ روندہ پر آج باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں مویا ماما والے رو رو آپے چھپے کر جاؤں دے ماں دی قدر کو میرے نبی کو لو پوچھے یاد ہے جدو اماں حلیمہ آئی تے سرکار اٹھ کے اپنی کملی اٹھا کے تے مائی دے قدمہ تھلے بچھائی میرے نبی مائی دے سامنے اینج دوزانو ہو کے بیٹھ گئے مائی گلہ شروع کی تیاں تے صحابہ کہتے ہیں اسی حیران جدے جوڑے انہوں عرش ترسد ہے مائی یودہ متھائی چمی جاندی جو خیال آیا تے ایک دوسرے والے بے کے پوچھتے ہیں کیڑی نصیبہ والی مائی ٹوری نا تے میرے نبی نے مائی نو بکریاں دیتیاں درم تے دینار دیتے تے مائی دے نال نہ ٹر دے جا رہے او تھے جا کے مائی کہندی چل بے سونیا ہن میں چل نہیں ہاں تے جپا مار کے میرے نبی رو کے کہتے ہیں اماں جی ذرا جلدی ملن آیا کرو ماں کوئی نہیں میرا دل کرتا ہے میری ماں آمنہ ہوئے پر تسی ہوندے تے میری ماں والی حسرت مک جاندی جلدی آیا کرو میرا دل کرتا ہے میں کسی نے ماں آکھاؤں میں نے پتر کیا کے سینے لاوے
माई मत्था चुम के कहने लगी सोने तू रो ना, मैं आउंदी जांदी रहां की। माई ते टुर पई, पर कमली वाले उस जगह ते खलो के माई दी कंड वेखदे रहे। जदों माई टुर गई, मेरे आका उस मुकाम ते बैठ के इन्ना रोए कि सहाबा दी चीखां निकल गई। अर्ज की सोने केड़ी नसीबां वाली माई सी। मेरे आका ने फरमाया सहाबा इस माई दियां बड़ियां के पाक पतनज भी बाबे फरीद की कब्र ते मुराकबा करके पूछो बाबा तेरियां बड़ियां शाना ने, तेरे नारे क्यों लगते हैं? ते फरीद की कब्र चो अज भी आवाज आवेगी भला होवे मेरी मां दा, भला होवे मेरी मां दा। ओ मां जिन्हें बचपन च आख्या फरीदा नमाज पढ़िया कर। अर्ज की अम्मी नमाज पढ़िए की मिलता है? ते मां नूं पता सी इहनूं शक्कर पसंद है। अज भी इन्नी शक्कर पसंद है, अज भी कोई बाबे नूं मिलन जावे ते बाबा अज भी उन्होंने शक्कर दा लंगर ही दे के भेजदा है। मां नूं पता सी शक्कर पसंद है। अम्मी ने फरमाया पुत्र नमाज पढ़िए रब शक्कर दे दे। अजान दी आवाज आई, आख्या अम्मी नमाज पढ़िए। अम्मी ने फरमाया तू वुजू करते मैं मुसल्ला बिछावा। ओ वुजू पे कर दे। ओ सियाणी मां ने शक्कर दी पुड़ी बना के मुसल्ले दे नीचे रख दी। नमाज पढ़ी, सलाम फेरिया ते अर्ज की अम्मी शक्कर ते नहीं मिली। ते मां फरमा लगी पुत्र जो नमाज पढ़िए ते शक्कर मुसल्ले दे नीचे रख जाते हैं। मुसल्ला उठाया, शक्कर मिली, खादी, लुत्फ आया। अगली अजान की आवाज आई थे आख्या अम्मी नमाज पढ़िए। अम्मी ने फिर फरमाया तू वुजू कर मैं मुसल्ला बिछावा। मां ने फिर पुड़ी बना के मुसल्ले के नीचे रखी। उस मां दियां अदमतां नूं सलाम करिए। वो जिन्हें शक्कर दियां पुड़ियां खिला खिला के पुत्र नमाजी बना लिया। एडे पक्के नमाजी हो गए। मेरे एक बुजुर्ग सन सैयद ज़बीरुल हसन शाह फरमांदे होंदे सन आसी साहब साडे ज़माने च मस्जिदां कच्चियां होंदियां सन, नमाजी पक्के होंदे सन। हुण मस्जिदां पक्कियां हो गई ते नमाजी कच्चे हो गए। दुआ करो जिवें मस्जिदां पक्कियां से नमाजी पक्के हो जाइए। बाबा फरीद पक्के नमाजी बचपन च बन गए। एक दिन बाहरों खेल के घर आए ते आप ही मुसल्ला बिछा के नमाज पढ़न लगे। अम्मा वेख के कह लगी बे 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 फरीद पुत्र वुजू ते कर ले। अर्ज की अम्मी वुजू मैं बाहरों करके आया। आप ही मुसल्ला बिछा के नमाज की नियत कर ली। इधर फरीद सजदे च गए, उधर कमरे च मां भी सजदे च आ गई। रोके कहन लगी अल्लाह अज मां दी इज्जत रह जाए, अज मां दी लाज रह जाए। अज शक्कर ना मिली फरीद दा दिल टूट जाएगा। मेरा पुत्र किधरे बेनमाजी ना हो जाए। अर्ज की अल्लाह मां दा पर्दा रखना। अर्ज की रब्बा अज मां दी लाज रखनी। उधर फरीद ने मुसल्ला चुकिया, थले शक्कर दा दरिया पे चढ़दा है। आवाज दे के कहन लगी अम्मा जी आखी है। अम्मा ने आके फड़ के सीने नाल लाया ते मथा जम के कहन लगियां पुत्रा अगे मैं रखदी रही हां अज उन्हां रखी। पता चलिया भावें बाबा फरीद ही होवे पिछे दुआवां मांदियां, पिछे दुआवां। मैनू याद आ गई एक मां शाहजी बुखारा शहर च एक नौजवान बच्ची की शादी हुई। हर औरत की तरह उन्हें भी तमन्ना उठी तो उन्हें अर्ज की अल्लाह मैनू पुत्र दे दे। मां नू झिड़का मारने वाले तू तो अजे आया भी नहीं सा जदों तेरी मां तेरे लिए दुआवां करदी सी। कदे किसे दरबार कदे किसे पीर को जाके वजीफे मंगदी ते तवीज लैंदी, मनता मनदी पुत्र दे दे। पुत्र जदों वड्डा होके कहंदे ना तुसां मेरे लिए कीता की है ते मां नू हार्ट अटैक हो जाता है, बाप का कलेजा ही फट जाता है। जो पुत्र पूछता तुसा कीता की, झलिया उन्हें तेरे पीछे जवानी लाया कर छड़ी। तेरी मां ने पता ही नहीं किनिया रात जाग के तेरे लिए गुजारियां। मां ने दुआ की पुत्र दे। धियां सत भी हो फिर भी कहती है पुत्र दे। हालांकि धी भी तो अपना ही खून है ना, फिर भी पुत्र मंगदी। ऐसा प्यार मां के सीने च पुत्र वास्ते।
ایسی کملی والے دی دیوانی کہنے لگی جے پتر دے گا تے نام محمد رکھاں گی. جنہ دے گھر پتر نہیں نا ارادہ کر لو پتر ہوئے گا نام محمد دے گا. رب نے محمد نال اینا پیارے رب کو کوئی محمد منگے رب انکار نہیں جے کر دا. انہیں آکھا محمد پتر دے دے نام محمد رکھاں گی تیرے محمد دے دین دا عالم بناواں گی. اللہ نے سونا جلال دے دیتا. ماں نے نام محمد رکھیا بڑے چاواں نال پی پالے. میری ملت دے نوجوانوں پر جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں نے غور کیتا کہ پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ دے. خیال آیا سارے ڈگ دینے پر ایک کیوں اتنا زیادہ ڈگ دے. غور کر کے ویکھیا تے ماں دا کلیجہ ہی کم گیا کیونکہ پتر پیداشی نبی نہ پیدا ہوئے. پتر دیاں اکھیاں تے ہیں پر نور کوئی نہیں نور کوئی نہیں. اس اللہ بھی جا کے سجدے چ کہن لگی میں ایویں دا نہیں سی منگیا میں تے منگیا سی پتر دے میں گا عالم بناواں گی. اکھاں تو نبی نہ آ گیا ہے ساری زندگی ٹھوکراں کھاؤ کے ڈگدا رہے گا. سجدے چ کہن لگی ربا تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے. روندیاں روندیاں ماں دی سجدے چ اکھ لگ گئی. ایک سونا جہا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ نے تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا ہی. اماں نے اٹھ کے پتر دی آنکھیاں بیکھیاں پتر دی آنکھاں دا نور واپس آ گیا. اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی جنہوں دنیا امام بخاری کہندی ہے نا اوہی محمد ہے جڑا پیدائشی نبی نہ پیدا ہویا. پتہ لگیا پاویں امام بخاری ہوئے پیچھے دعاواں ماں دی پاویں بابا فرید ہوئے پیچھے دعاواں. اور یار غوث پاک نال بڑا پیر تے کوئی نہیں نا. ہر پیر دا عرص سال بعد ہوندا ہے. غوث دی یارویں ہر جمعرات ہوندی ہے. تے پیراں دا عرص مرید بناندے نے غوث دی یارویں پیر بھی مناندے نے. ایڈا وڈا پیر ہے کہ جدو پوچھیا نا کسی نے کہا غوث پاک کے مقام کتھوں لے جے کہ بابا جی نے اے نہیں فرمایا میں 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے. نہیں اے نہیں فرمایا میں 15 سال ہر رات 1 پاؤں تے کھلو کے قرآن پورا پڑھے ہے. نہیں جدو پوچھیا مقام کتھوں لے جے فرمایا بچپن چ امی نے آکھیا سی عبدالقادر پتر جھوٹ نہ بولی تے میں نہیں بولیا. پتہ لگ گیا پاویں غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں. اور ماں والے بولو نا بھائی جنہیں امی نال پیارے ہو بولن سارے پیچھے دعاواں. یہ لمبی فرشتے جے میں تو 1500 سال دی تاریخ دے ولیاں دی شان سناواں. کنے نہیں سنے حضرت سخی سلطان باہو دا نام. آپ دی ماں دا نام سی راستی بی بی. آپ نے اپنی امی نال بڑا پیار سی فرما دے نے راستی از راستی آ راستی راستی از راستی آ راستی. فرما دے نے میرا بھلا ہوئے امی راستی دا جنہیں میں نے راہ راست تے لایا ہے. تے ماں دے بارے فرما دے نے میری ماں نے میرا نام باہو رکھیا ہے. باہو ایک نکتہ ہور پا دیں دی تے یاہو ہو جانا سے. اور جڑی ماں نے نہ ہی سلطان رکھیا سلطان باہو. جوان ہوئے تھے امی نے فرمایا پتر تم جوان ہو گیا کسی مرشد دی تلاش کر. آج کئی نوجوانوں نے پوچھیا نا تیرا مرشد کون ہے وہ پتہ کہندے نے جی میری امی میرا مرشد ہے میرا ابو میرا مرشد ہے مینوں مرشد ماپیاں دے ہوندے مرشد کی لوڑ ہے. پر نہیں ابو بکر دے بھی ماپے ہے سن عمر فاروق دے بھی ماپے ہے سن عثمان غنی تے مولا علی دی بھی ماپے ہے سن پر انہاں پھر بھی محمد دے ہتھاں تے ہتھ رکھ کے بیعت کیتی سی. پتہ لگ گیا بیعت ضروری ہے. کیوں ماں باپ اتوں تھلے لے آندے نے مرشد تھلیوں اتے پہنچا دیندے نے. ایک کام ذرا 2 منٹ بعد کر لئیے بابا جی تے ٹھیک نہیں رہے گا جی. یہ بعد اچ کر لیا جی بس میں توڑی جان چھڑن لگا. میں حضرت سخی سلطان باہو دی امی نے فرمایا پتر باہو کو مرشد تلاش کر. یاد رکھو مرشد ضروری ہے. اے مٹی دی ڈھیری ہوئے نا شاہ جی وہ 1000 سال بھی پئی رہے تے ٹیری دی ٹیری ہے تے جے کولو کمیار گزر جائے
تو مٹی نو نال لے جے تے یا تو دا پیالہ بنا دے گا یا او دا طباق بنا دے گا یا او دی ہانڈی کو کنالی کو سونا جا ظروف تے برتن بنا دے گا. جے مٹی پئی رہندی تے مٹی دی مٹی سی ہاتھ کاریگر دے لگے تے سونی جی شے بن گئی. بندیا تو بھی مٹی دا ہی بنیا پیا رہے تے ڈھیر دا ڈھیر ہی ہے تے جے کاریگر دے ہاتھ لگ جے تے اوے کڈیاں سونیاں شاواں بنا دے دئی. ہاتھ کاریگر دے لگ جاؤ کو سونی جی شے بنا دے. مرشد ضروری ہے. ماں نے فرمایا مرشد تلاش کر. انج کر کے امی نے نا مشرق والی اشارہ کیتا مرشد تلاش کر. ایسا ماں دا فرما بردار مشرق والی ٹور پہ تھوڑی دور گئے مرشد دی تلاش پتہ لگے تھے کہ اللہ دے ولی نے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ جا کے کہنے لگے شاہ جی منوں بھی مرید بناؤ تے ولی بناؤ. آپ نے فرمایا پتر میرا اصول ہے او پانی دی دیگ گرم ہے جیڑا مرید ہاتھ ڈبو لوے نا گرم پانی چ او ولی بن جاندا تو بھی ہاتھ ڈبو. فرما لگے شاہ جی میرا دیگ نہ کم نہیں بندا کیونکہ موتی چوک جنہ دے ہون وہ نہیں چک دے دانے. آکھیا میں موتی چکن والا میں دانے کی کراں. بابا جی نے ویکھیا دے متھے چ ولایت دا نور ہے. فرما لگے پتر جے تو کسبی ولایت لانی ہے محنت کر کے لانی ہے پھر انج کرو مسجد دی ٹینکی بھر تے لوگاں نو وضو کرایا کر. آئے تیری ڈیوٹی ہے پانی بھریا کر مسجد وچ. آپ دریا تے گئے ایک لوٹا پانی دا بھر کے ٹینکی چوں ڈے لیا تے اکو لوٹے نال ہی ٹینکی بھر گئی. پرانے مریدہ شاہ حبیب قادری رحمت اللہ علیہ نے عرض کی تھی حضور اے تے عجیب ہی نوجوانے ایک کو لوٹے نے ٹینکی بھر دیتی. شاہ حبیب قادری نے سامنے بٹھا کے نا سلطان باہو رحمت اللہ علیہ آپ نو خیال ہے نو چیک نہ کرن چیز کی ہے. اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ روحانی طور تے غائب ہو گئے. حضرت سلطان باہو نو بے غائب ہو کے نا روحانی پیچھا کیتا ویکھیا تے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل کے نا سامنے بٹھا کے فرما دینے آ منزلہ ماں نے دودھ پلان دیا وکھائیاں سان. اے تے ماں نے دودھ پلان دیا وکھائیاں سان. پتہ لگ گیا پاویں سلطان باوی ہوئے پیچھے دعاواں ماں دیاں. جے تسی چاندے ہو اے ویکھ لو اگلے تے پچھلے نو مرتبے ماں دی دعا نال ملے نے تے جے سارے نو مرتبے ماں دی دعا نال ملے نے تے مینوں تے تہانوں مرتبے کہ میں ماں دی دعا بغیر مل سکدے نے. سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم. یقین کر جا زمانے چ اس دن تیری کنڈ کوئی نہ لا سکے گا. اپنی ماں تے باپ دا ادب کرو. اللہ دی بارگاہ چ آخر تے دعا اللہ میری تھوڑی حاضری نو قبول فرمائے. ماں دے درجات دی بلندی فرمائے. اولاد نو گھر والے اہل خانہ نو صبر جمیل دی توفیق عطا فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.